پاکستان نوں 40 سال بعد اولمپکس وچ گولڈ میڈل جتوان والے ارشد ندیم دا وطن واپسی تے فقیدالمثال استقبال۔ قومی ہیرو ارشد ندیم پیرس توں ترکیے دے راستے لاہور پہنچے۔ ایہناں دی پرواز TK 714 رات 1:25 تے لاہور دے علامہ اقبال ایئرپورٹ تے لینڈ کیتی۔ اس موقع تے طیارے نوں واٹر کینن سلیوٹ پیش کیتا گیا۔ ایئرپورٹ تے قومی ہیرو ارشد ندیم دا وطن واپسی تے فقیدالمثال استقبال ہویا۔ ہزاراں فینز اپنے ہیرو دی اک جھلک دیکھن ایئرپورٹ پہنچے۔ بینڈ نے دھناں بکھیر کے ماحول وچ ہور جوش پیدا کر دتا۔ عوام نے ڈھول دی تھاپ تے بھنگڑے پائے تے پھلاں دی پتیاں نچھاور کیتیاں۔ وفاقی وزیر احسن اقبال، چیئرمین وزیراعظم یوتھ پروگرام رانا مشہود، سابق وفاقی وزیر خواجہ سعد رفیق تے شزہ فاطمہ نے حکومت دی جانب توں ارشد ندیم the airport تے استقبال کیتا۔ ایئرپورٹ سٹیٹ لاؤنج وچ ارشد ندیم دے والد وی موجود سی۔ ایہناں نے بیٹے نوں گلے لایا تے پھلاں دے ہار پہنائے۔ ہر پاکستانی نوں مذہب دی تفریق دے بغیر زندگی گزارن دا حق حاصل اے، صدر دا اقلیتاں دے دن تے پیغام۔ صدر آصف علی زرداری نے اپنے اک پیغام وچ کہیا اے کہ پاکستان دی سماجی و اقتصادی ترقی وچ اقلیتاں دے کردار دے اعتراف وچ ایہہ دن مناؤندے آں۔ اقلیتاں دے حقوق و مذہبی آزادیاں دے تحفظ لئی قائداعظم دے 11 اگست 1947 دے وعدے تے قائم رہواں گے۔ اقلیتاں نوں آئین پاکستان وچ ضمانت کردہ تمام سیاسی، معاشی تے سماجی حقوق حاصل نیں۔ صدر پاکستان دا کہنا اے کہ ساڈا مذہب اسلام اقلیتاں دے حقوق دے تحفظ نوں مکمل طور تے تسلیم کردا اے۔ اسیں سرکاری ملازمتاں وچ اقلیتاں لئی 5% کوٹا مختص کیتا اے۔ پارلیمنٹ دے دونوں ایواناں وچ اقلیتاں لئی نشستاں مختص نیں۔ اقلیتی طلباء نوں وظائف، عبادت گاہواں دی مرمت تے دیکھ بھال دی فنڈنگ دے اقدامات وی کیتے جا رہے نیں۔ کوئی جلدی نہیں، جدوں ہونا ہوئے گا ہو جائے گا۔ جسٹس منصور دا چیف جسٹس دے نوٹیفکیشن دے سوال دے جواب۔ سپریم کورٹ دے سینئر جسٹس منصور علی شاہ نے صحافیاں نال غیر رسمی گفتگو کیتی۔ اک صحافی نے سوال کیتا کہ اک جماعت چیف جسٹس دا نوٹیفکیشن جاری کرن دا مطالبہ کر رہی اے۔ اس تے جسٹس منصور نے کہیا اے کہ ایہناں دا اس توں کوئی تعلق نہیں، نوٹیفکیشن جدوں ہونا ہوئے گا ہو جائے گا۔ صحافی نے پچھیا، تہانوں چیف جسٹس بنن دی کوئی جلدی تے نہیں؟ جسٹس منصور نے کہیا کہ مینوں کوئی جلدی نہیں، جدوں ہونا ہوئے گا نوٹیفکیشن ہو جائے گا۔ جسٹس منصور علی شاہ نے کہیا کہ مخصوص نشستاں دا فیصلہ لکھنا شروع کر دتا اے۔ ججز چھٹیاں تے نیں، تعطیلات دے بعد اکثریتی فیصلہ ججز دے نال ڈسکس کیتا جائے گا۔ صحافی نے سوال کیتا کہ کی قانون وچ ترمیم توں عدالتی فیصلہ بدلا جا سکدا اے؟ اس تے ایہناں نے کہیا کہ اوہ اس تے کوئی گل نہیں کرن گے۔ نئے پاسپورٹس دے اجراء اچ تاخیر دے معاملے تے قابو پان لئی اہم فیصلے۔ ذرائع دے مطابق پاسپورٹس اینڈ امیگریشن حکام نے 20 لیمینیٹرز تے 20 پرنٹرز خریدن دا فیصلہ کیتا اے۔ ذرائع دے مطابق جدید پرنٹرز تے لیمینیٹرز توں پرنٹنگ صلاحیت 22,000 توں یومیہ 55,000 تک ہو جائے گی۔ ذرائع نے مزید کہیا اے کہ پاسپورٹ حکام نے آئندہ 6 ماہ لئی لیمینیشن پیپرز دا سٹاک منگوا لتا اے۔ فیصلے توں ستمبر دے آخری ہفتے توں بیک لاگ ختم ہونا شروع ہو جائے گا۔